السلام علیکم سنگات، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میا نظر حسین، تسان تے نظر حسین فیشل سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو سنگت؟ شام دا تقریبا 6:30 دا ٹائم ہے، صورت غروب تھی ہے سنگت، باقی جل دے پے گھر پہلے گیا میں چوک تے دے تے اج چلڑا آٹا سریا دے گی دی اپنے فصل دے اپنے رات دی انشاءاللہ چلڑا کھوسوں او دل ہی نا لوایا کر نہیں بن دی یار وسین دی ہے وہ آہا تے کواں دی ہے سکون ڈھولے شغل انت تن ما فتلا میں شغل رہس تم پاکستانی حرام یا یس میں تن جیونی ہے تن جیا ہے سنا نہیں بن دے اسا کیا کروں تیرا حق بن دے تو جت من دیکھو موچے آیا مڑنی ارمان کو کھا گن گم بھولیا جی اے کو ہے گن رولیا وسن دی دے ہون دے جیون دا نا ہون دے یاد سارے ویڈیو نہیں ہے یا محسوس نہیں کرنا سنگا سویر انشاءاللہ سارے ویڈیو آوے سی باقی میرے چینل کو سبسکرائب ضرور کرنا مین روڈ ہے جلدے پہ انشاءاللہ اپنے گھر ہونے تقریباً 10-15 منٹ سفر تھی سی میرے گھر تک مطلب میں ٹر دے پہ سواری کہنی باقی اللہ تو حسد وستا رہے انشاءاللہ جگ تے جی میرے چینل کو سبسکرائب تو ضرور کرنا سنگا باقی میرے سو نیکسٹ نیور تب تے لیے اللہ حافظ